کوئی ایسا اہل دل ہو جو فسانہ محبت، جسے میں سنا کے روؤں مجھے وہ سنا کے روئے۔ حضرت سیدنا سلمان فارسی روئے، اپنی کہانی سنائی۔ اسی کیڈے خوش قسمت آئے کہ سانوں تے کچھ بھی نہیں کرنا پیا۔ اسی پیدا ہوئے، مولوی صاحب نو بلایا گیا، اس نے آ کے کانے چ آزان دیتی اور اس نے آ کے ایک بشارت دیتی کہ میاں مبارک ہوئی، تو حضور دی غلامی دے وچ ہے، تو حضور دے منن والے دے گھر چ پیدا ہویا، تو مسلمان پیدا ہویا۔ اگر بندہ ساری زندگی پتھراں تے سجدے کرے نا، کنڈیاں تے بھی سجدے کرے، تو صرف اس ایک گل دا شکر ادا نہیں کر سکتا کہ اللہ تبارک و تعالیٰ نے اس نے امت محمدیہ دے وچ پیدا کر دیتا ہے۔ یہ کوئی چھوٹا اعزاز نہیں ہے، یہ بہت بڑا اعزاز ہے۔ اس امت دے وچ آن واسطے انبیاء دعاواں کردے رہے۔ 12 نبی ایسے نہیں کہ جنہاں نے اللہ تعالیٰ دے حضور دعا کیتی کہ مالک ساڈے کول نبوت لے لے، لیکن سانو اپنے پیارے حبیب دا امتی بنا دے۔ بسم اللہ الرحمن الرحیم، مولایا صلی وسلم دائما ابدا علی حبیبکا خیر الخلق کلہم محمد سید الکونین والثقلین والفریقین من عرب ومن عجم والحبیب الذی ترجى شفاعته لكل حول من الاحوال مقتحم یا صاحب الجمال ویا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگتوئی کس مختصر ہزار بار بشویم دہن ز مشک و گلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست۔ معزز و محترم ناظرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے خیر و عافیت دے نال ہوو گے، اور میری دعا ہے کہ اللہ تبارک و تعالی ہمیشہ تھانوں شاد و آباد رکھے۔ حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم ہجرت فرما کے مدینۃ المنورہ آئے، تو مدینے والوں دے مقدر جاگ پے۔ کیا قسمت ہے، کیا نصیب ہا مدینے والوں دا کہ جنہاں دے کول امام الانبیاء تشریف لے کے آئے۔ ہر مسلمان خوش قسمت ہے جس نے بھی حضور دا کلمہ پڑھا، جو بھی حضور دی غلامی دا دعویٰ کرتا ہے، وہ انسان خوش قسمت ہے کہ حضور دی غلامی دے وچ ہے۔ بزرگ فرماندے نے کہ اگر بندہ ساری زندگی پتھراں تے سجدے کرے نا، کنڈیاں تے بھی سجدے کرے، تو صرف اس ایک گل دا شکر ادا نہیں کر سکتا کہ اللہ تبارک و تعالیٰ نے اس نے امت محمدیہ دے وچ پیدا کر دیتا ہے۔ یہ کوئی چھوٹا اعزاز نہیں ہے، یہ بہت بڑا اعزاز ہے۔ اس امت دے وچ آن واسطے انبیاء دعاواں کردے رہے۔ 12 نبی ایسے نہیں کہ جنہاں نے اللہ تعالیٰ دے حضور دعا کیتی کہ مالک ساڈے کول نبوت لے لے، لیکن سانو اپنے پیارے حبیب دا امتی بنا دے۔ اس تے کوئی خواہش ہی نہیں کیتی، کوئی دعا ہی نہیں کیتی، کوئی اپلیکیشن نہیں بھری، کوئی کچھ نہیں کیتا، لیکن اس دے باوجود اللہ تعالیٰ دا کروڑ ہاں شکر ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے اپنے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دی امت دے وچوں پیدا کر دیتا ہے۔ ورنہ لوگاں دیاں زندگیاں گزر گئیاں۔ تاریخ پڑھی ہے نا، حضور جدو مدینے تشریف لے کے آئے نا، تو حضور دی آمد تو پہلے حضور دے صحابہ اور حضور دے غلام منتظر آئے، حضور دے عاشق حضور دے آمد تو پہلے منتظر آئے۔ بلکہ اس تو بھی ایک پرانی داستان ہے، حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ ایران دے رہنے والے ہیں، فارس دے۔ تو آپ ایک آتش پرست دے بیٹے ہیں۔ حضرت سلمان فارسی نو بھی بچپن تو مجبور کیتا گیا اس پاسے
تو آپ دے دل دے وچ نا اللہ تبارک و تعالیٰ نے ایک امنگ پیدا کی تھی، ایک شمع پیدا ہوئی اللہ تبارک و تعالیٰ نو جانن دی۔ تو آپ بچپن تو اس چیز دے وچ کھو گئے کہ یہ دنیا کس طرح بنی ہوئی ہے، اس دا نظام چلان والا کون ہے۔ تو آپ دی چاہت اور آپ دی تڑپ آپ نو آتش کدے تو باہر لے گئے۔ حضرت سلمان فارسی جس جگہ تے تعلیم حاصل کرن واسطے جاندے تو رستے دے وچ ایک راہب دا عبادت خانہ ہا، عیسائی راہب، حضرت سلمان فارسی اس دے کول چلے گئے اور اس نو جا کے اپنے ارادے تو آگاہ کیتا۔ اس نو بڑی خوشی ہوئی، اس نے آکھا کہ بیٹا اس وقت صرف میں کہ جس نو پتہ ہے کہ اصل تعلیمات کی ہے۔ حضرت سیدنا عیسیٰ علیہ نبینا علیہ السلام دی تعلیمات لے کے چلدا پیا ہا۔ تو حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اس دی خدمت دے وچ بیٹھ گئے، گھر بار چھڑ دیتا، شہزادے ہے لیکن جدو تڑپ سچی آئی، لگن سچی آئی، دل کسی اور پاسے لگ گیا تو پچھلی چیز وال پلٹ کے بھی نہیں دیکھا، گھر وال، بہن بھائیاں وال، ماں باپ وال نہیں۔ حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اس راہب دے کول رہے، تقریباً 3 سال عرصہ گزر گیا۔ 3 سال تو بعد تعلیم حاصل کرتے رہے، 3 سال تو بعد اس کا وصال ہونے لگا، وہ دنیا تو جان لگا۔ تو حضرت سلمان فارسی قریب ہو گئے کہ تسی تے جا رہے ہو دنیا تو، مینوں اگے کون رہنمائی کرے گا، میں کتھے جاواں، اور مینوں دس جاؤ کہ میں اگلی تعلیم کتھوں حاصل کر سکنا۔ تو اس راہب نے آکھا کہ تو اس دنیا دے وچ صرف ایک مسل دے وچ ایک راہب ہے، عبادت گزار ہے، شخص عالم ہے، اس دے کول چلا جا۔ اگر اس نے تینوں قبول کر لیا، اپنی خدمت دے وچ رکھ لیا، تو پھر تینوں وہ دے کول اصل تعلیم مل جائے گی، ورنہ ہور میری نظر وچ کوئی نہیں ہے۔ آپ فارس تو موصل گئے، یہ عراق دا علاقہ ہے۔ تو حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ پیدل سفر کر کے اتھے پہنچے، اس راہب نو جا کے ملے، اس نے اپنی روداد سنائی، تو اس نے آپ نو رکھ لیا۔ آپ اس دی کچھ عرصہ خدمت کرتے رہے، کچھ عرصہ تو بعد جب وہ بھی دنیا تو جان لگا تو حضرت سلمان فارسی پھر اس دے قریب ہو گئے کہ میاں جاندہ جاندہ مینوں کچھ دس جا کہ میں ہن کہڑے پاسے جاواں۔ اس نے پھر آپ نے اموریہ بھیجا۔ اموریہ دے وچ ایک راہب آپ اس دے کول آئے، وہ دی خدمت کرتے رہے، کچھ عرصہ گزر گیا، کچھ عرصے تو بعد جب وہ وصال ہونے لگا تو آپ پھر اس دے پیرے لگ گئے کہ میاں مینوں کسے پاسے لا کے جاؤں، میں کس پاسے جاواں۔ تو اس نے کہا کہ ہن میرے تو بعد کوئی نہیں رہ گیا، ہاں ہن جو آثار ہیں نا وہ دستے پین کہ نبی آخر الزمان صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بعثت دا وقت قریب ہے۔ پھر اس نے آقا کریم علیہ السلام دے جو اوصاف آئے، آقا کریم علیہ السلام دی جو سیرت سابقہ کتب دے اندر اس نے پڑھی آئی، اپنے بڑے عالماں دے کولوں، استاداں دے کولوں سنی آئی، وہ ساری اس نے حضرت سلمان فارسی نو سنائی۔ حضرت سلمان فارسی آقا کریم علیہ السلام دے سیرت، آقا کریم علیہ السلام دی نعتاں سن کے نا حضور دے عاشق ہو گئے، اور حضور اجے دنیا چ آئے ہی نہیں ہے، حضور دی ظاہری طور دے ولادت ہی نہیں ہوئی، لیکن حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آقا کریم علیہ السلام دے پہلے ہی عاشق بنے بیٹھے۔ اس نے آکھا کہ ہجرت گاہ انہاں دی مدینۃ المنورہ سی، مدینہ نا نہیں ہے اسے، یسرب نا ہا، تو ایک چھوٹا قصبہ ہا، ایڈا شہر بھی نہیں ہے، لیکن یہ منڈیاں ضرور لگتی ہیں، تو اتھوں لوگ تجارت واسطے جانے ہیں۔ پھر یہ رستے دے وچ پیندا ہا، جنہاں نے تجارت واسطے جانا ہوندا تو 2-3 ملکاں دی رستے ایسے آئے کہ جڑے مدینے نو ٹچ کرتے ہیں، اور مدینے پھر وہ لوگ پڑاؤ کرتے ہیں، رکتے ہیں، پھر اتنے تجارت بھی کرتے ہیں، منڈی لگتی ہے باقاعدہ طور پہ۔ تو حضرت سلمان فارسی نے اس نے مدینے دا دسا، یسرب دا دسا۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ باہر نکلے، ایک منڈی دے وچ پہنچے، اتوں کچھ لوگ گلاں کرتے پے، اور وہ گلاں آقا کریم علیہ السلام دے خلاف کرتے پے کہ ایک ایسا شخص آیا ہے جس نے نبوت دا دعویٰ کر دیتا ہے،
وہ کاہن ہے، وہ جادوگر ہے، وہ ساحر ہے، فلاں ہے، وہ فلاں۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ سن دے رہے۔ اچھا، جو آخری راہب جس دے کول آپ نے وقت گزارا اس نے آقا کریم علیہ السلام دے بارے دسا کہ مکے والے انہوں نے کس نام نال مخاطب کرن گے، مکے چو کس حالات چو ہجرت کرن گے، مدینے والے پھر انہوں دا کس طرح استقبال کرن گے، مدینے دے وچ پھر انہوں دا کی پروٹوکول ہوئے گا۔ اس نے پوچھا کہ بابا جی سارا کچھ دس دیتا نہیں، یہ تو دسو نا کہ انہوں دی نشانیاں کی ہو سکتی، کدھر میں دھوکھا نہ کھا جاواں۔ اس نے دسا کہ اگر کوئی بندہ انہوں صدقہ دے سی نا تو قبول نہیں کرن گے، کھاون گے نہیں۔ اگر کوئی تحفہ دے سی، ہدیہ دے سی تو قبول کر لے سی۔ پھر بڑی نشانی یہ ہے کہ انہوں دے دونوں موڈیاں دے درمیان مہر نبوت ہو سی۔ آقا کریم علیہ السلام دے دونوں کندیاں دے درمیان مہر نبوت ہے، جڑی کبوتری دے انڈے جتنا تقریباً وہ گوشت اتے اٹھا ہوا ہے، جس جگہ تے مہر نبوت ہے۔ حضرت سیدنا سلمان فارسی نے آقا کریم علیہ السلام دے بارے سارا کچھ سن رکھا ہے۔ یہ لوگ آقا کریم علیہ السلام دے خلاف گلاں کرتے پے، تجارت دی غرض نہ لائے ہویا، اور ادھر آقا کریم علیہ السلام مدینے آ چکے ہیں۔ تو حضرت سیدنا سلمان فارسی نو جدو انہاں دے کولوں سب کچھ سنا آپ نے، تو آپ نے فرمایا کہ میاں کتھے جا رہے ہیں؟ انہوں نے کہا جی یسرب جا رہے ہیں۔ آپ نے فرمایا کہ مینوں بھی لے چلو۔ انہوں نے کہا کہ چلو ٹھیک ہے لے چلنے ہیں۔ 2 روایتاں ایک دے وچ انہوں نے آکھا کہ تینوں کچھ دینا پیسے۔ آپ نے فرمایا کہ میرے کول تے کچھ نہیں ہے۔ انہوں نے کہا بھی نہیں اس طرح تے نہیں لے جا سکتے۔ تو آپ نے فرمایا کہ چلو مینوں اپنا غلام بنا لو۔ ایک روایت ہے۔ دوسری روایت ہے کہ آپ دے کول کچھ بکریاں آئیاں، جدو آپ انہاں دے نال چلے تو رستے دے وچ انہوں نے آپ کو بکریاں بھی کھو لئیاں اور حضرت سیدنا سلمان فارسی نے اپنا غلام بنا لیا۔ حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ ایک دے کولو وکے، پھر انہوں نے اگلے نو ویچ دیتا، اس نے خریدا، پھر اس نے اگلے نو ویچ دیتا۔ حضرت سیدنا سلمان فارسی رستے دے وچ تقریباً 10 دفعہ وکے، 10 بندیاں دی غلامی جو گزردے ہوئے، جس آخری بندے نے خریدا وہ یہودی آ، اور اس نے لیا کے حضرت سیدنا سلمان فارسی نے اپنے باغ دے وچ رکھ لیا کہ تو اس باغ دی گوڈی کرنی ہے، اس نو پانی دینا ہے، اس دا خیال کرنا ہے، آپ دی ڈیوٹی ہے۔ اچھا، پھر حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ واسطے ایک مشکل یہ بھی آئی کہ آپ چونکہ فارس دے رہن والے ہیں، ایران دے رہن والے ہیں، تو آپ نو عربی نہیں آتی ہے، فارسی جان دے، آپ دی زبان فارسی آئی، اتھوں والے لوگوں دی زبان عربی آئی۔ تو کچھ عرصہ گزرن تو بعد آپ نے کچھ عربی دی سمجھ آن لگ پئی۔ جدو آقا کریم علیہ السلام مدینے تشریف فرما ہوئے نا، حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ آئے مدینے، تو آقا کریم علیہ السلام دے بارے انہوں نے جاننا شروع کیتا، لوگوں دے کولوں پتہ چلا کہ آقا کریم علیہ السلام مدینے تشریف فرما ہو چکے ہیں۔ تو حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ بڑے بے تاب آئے، کتنا عرصہ گزار چکے ہیں، بچپن تو نکلے ہوئے ہیں اس طلب وچ، اس تڑپ وچ۔ تو آقا کریم علیہ السلام دی محبت دے وچ ایسے گرفتار آئے کہ آپ 10 دفعہ وک چکے ہیں۔ تو حضرت سیدنا سلمان فارسی دے کولے کہ ایک لمحہ گزارنا بہت مشکل ہو رہا۔ ایک عورت دے کولو آپ نے پوچھا تو اس نے دسا کہ حضور آ گئے نے، اور آقا کریم علیہ السلام اس وقت کلثوم بن حدم دی حویلی دے وچ ایک سردار آقا کریم علیہ السلام اس جگہ تے تشریف فرمائے جتے اج مسجد قباء ہے۔ یہ پہلی مسجد اسلام دی جس دی آقا کریم علیہ السلام نے بنیاد رکھی، مسجد قباء دی، اور آقا کریم علیہ السلام ایسے پاسوں ہی مدینے دے وچ داخل ہویا ہے۔ اس جگہ تے آپ رکے، پڑاؤ کیتا، اور اس جگہ تے آپ نے مسجد دی بنیاد رکھی۔ تو حضور تشریف فرما ہوئے نا جدو مدینے دے وچ، تو کلثوم بن حدم دی حویلی دے وچ بیٹھے ہے، لوگ آ جا رہے حضور نو ملن واسطے، پورا مدینہ امڑ آیا۔ تو لوگ حضرت ابوبکر صدیق نو نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم سمجھتے پے ہیں، کیونکہ انہاں دی داڑھی دے وچ کچھ وال سفید آ چکے ہیں، حضور دی داڑھی چ وال سفید نہیں ہے۔
आका करीम अलैहिस्सलाम दी दाढ़ी दे विच जो सफेद वाल है ना, सहाबा ने भी याद कीते हुए हैं। सहाबा कराम आका करीम अलैहिस्सलाम दी हर चीज़ नूं इतनी तवज्जो दे नाल, इतनी गौर दे नाल याद रखो होया कि सहाबा नूं ये भी याद आ कि हुजूर दी मुबारक दाढ़ी दे विच सफेद वाल कितने हैं। और आका करीम अलैहिस्सलाम दी जो दाढ़ी दे विच 20 या 22 बाल है, सहाबा फरमाते हैं उन्होंने आका करीम अलैहिस्सलाम सुरख रंग की मेहंदी लगा दे, सुरख रंग की मेहंदी। तो आका करीम अलैहिस्सलाम की सुन्नत है सुरख मेहंदी लगाना, दाढ़ी शरीफ नूं कलर करना। तो आका करीम अलैहिस्सलाम बैठे आए, सहाबा और दूसरे लोग मिलन वास्ते आ जा रहे हैं, तो वो कुछ हज़रत अबू बकर सिद्दीक नूं नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम समझी बैठे। तो हज़रत अबू बकर सिद्दीक उठी जे और अपनी चादर दे नाल आका करीम अलैहिस्सलाम ते साया करके खड़े हो गए। तो लोगों को पता लगा कि ए आका है और ए गुलाम है। हुजूर कलसूम बिन हदम की हवेली दे विच हज़रत सैयदना सलमान फारसी रज़ी अल्लाह तआला ने इत्तला मिली, तो इन्होंने कुछ खजूरां लईयां और हुजूर की बारगाह दे विच आ गए। हुजूर की बारगाह दे विच आए, सलाम अर्ज किया, अर्ज की हुजूर ए कुछ खजूरां ने लैके आया। आका करीम अलैहिस्सलाम ने पूछा कि हदिया है या सदका है? तो इन्होंने अर्ज की कि नहीं हुजूर सदका है। हुजूर ने फरमाया सहाबा नूं दे दो, सहाबा ने हुक्म फरमाया कि सहाबा खा लो, सहाबा दे तकसीम कर दी गई। हज़रत सैयदना सलमान फारसी खुश होए कि चलो एक निशानी तो पूरी हुई। दूसरे दिन फिर हज़रत सैयदना सलमान फारसी आ गए खजूरां लैके, हुजूर खजूरां ने। हुजूर ने फिर पूछा, हज़रत सैयदना सलमान फारसी ने अर्ज की कि हुजूर ये हदिया लैके आया थोड़े वास्ते। आका करीम अलैहिस्सलाम ने खुद भी तनावुल फरमाइया, सहाबा नूं भी दी। अच्छा 2 दिन हो गए और 2 निशानियां भी हो गई। तीसरे दिन फिर हज़रत सैयदना सलमान फारसी आ गए। आका करीम अलैहिस्सलाम ने 2 चादरां की हुई हैं, जिस तरह हाजी एहराम की हालत में चादरां कर दें कि एक हुजूर ने तैबंद बनना होया है और एक चादर के उत्ते बुक्कल मारी हुई है। हज़रत सैयदना सलमान फारसी आए और आका करीम अलैहिस्सलाम ने मिल के ना हुजूर के पीछे आके खड़े हो गए और कोशिश करते हैं कदे सज्जे कदे खब्बे हो के वेखन दी कि मुहरे नबूवत ते नज़र पै जाए। हज़रत सैयदना सलमान फारसी रज़ी अल्लाह तआला अन्हु दी तड़प और इन्हां दी मुहब्बत आका करीम अलैहिस्सलाम मुलाहिज़ा फरमाते पे। एक शायर आखदा है कि बंदा मिट ना जाए आका पे वो बंदा क्या है, और बेखबर हो जो गुलामों से वो आका क्या है। की समझते हैं कि हज़रत सलमान फारसी की तड़प न हुजूर नहीं जानते हैं? हुजूर जानते हैं और हुजूर को ये तड़प वेखी ना गई। तो आका करीम अलैहिस्सलाम ने ना खुद ही चादर का पल्लू सिरका दिता और उस मोहरे नबूवत तो चादर को हटा दिता और फरमाया कि सलमान फारसी आ वेख लो तीसरी निशानी जी तेन राहिब ने दसी है। हज़रत सैयदना सलमान फारसी कदम च डिगे, हुजूर के कदमों को बोसा दिता और हज़रत सैयदना सलमान फारसी रज़ी अल्लाह तआला अन्हु फिर आका करीम अलैहिस्सलाम की बारगाह दे विच रोना शुरू किया और अपनी कहानी सुनाई। मेरी दास्तान हसरत वो सुना सुना के रोए, मुझे आजमाने वाले मुझे आजमा के रोए। कोई ऐसा अहले दिल हो जो फसाना है मोहब्बत, जिसे मैं सुना के रोऊं मुझे वो सुना के रोए। हज़रत सैयदना सलमान फारसी रोए, अपनी कहानी सुनाई, अपनी दर्द भरी दास्तान सुनाई और आका करीम अलैहिस्सलाम ने दसा कि हुजूर मैं बचपन तो विकदा विकांदा गुलामी च जिंदगी गुजारदा हुजूर आप तक पहुँचा। आका करीम अलैहिस्सलाम ने हज़रत सैयदना सलमान फारसी की मुहब्बत को कबूल किया। तो जिन्होंने लोगों ने आका करीम अलैहिस्सलाम नूं मिलन वास्ते हुजूर की गुलामी इख्तियार करने वास्ते जिंदगियां सरफ कर दी थी, असी केडे खुशकिस्मत आए कि सानू तो कुछ भी नहीं करना पिया। असी पैदा होए, मौलवी साहब नूं बुलाया गया, उसने आके काने च आज़ान दी और उसने आके एक बशारत दी कि मियाँ मुबारक होवी तो हुजूर की गुलामी दे विच है, तो हुजूर दे मनन वाले दे घर च पैदा होया, तो मुसलमान पैदा होया।
سانوں تو کچھ بھی نہیں کرنا پیا. حضرت سیدنا سلمان فارسی نو صدیاں گزر گئیاں آقا کریم علیہ الصلوۃ والسلام تک پہنچن واسطے. تو اج گفتگو تھوڑی طویل ہو گئی لگتا ہے. بس اج دی نشست اتنا ہی. انشاءاللہ کل اتوں اگے شروع کریں گے. اللہ تبارک و تعالی حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وسلم دی سچی پکی محبت نصیب فرمائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.